جے وقت تاخیر نبی پیارے چارو دکھایا تے بات بن سی توجہ کرے سو جے وقت اخیر نبی پیارے چا رخ دکھایا تے بات بن سی ای موت والی جے پول تو ہاتھ نہ پچا سائیں پچایا تے بات بن سی ای موت والی جے پول تو ہاتھ نہ پچا سائیں پچایا تے بات بن سی اوے قبر دے وچ وی خدا دی قسم اے جے مدنی آیا تے بات بن سی قبر دے وچ وی قبر دے وچ وی خدا دی قسم اے جے مدنی آیا تے بات بن سی اوے حشر دے دی محبت توجہ کرے سو آلے نبی دا قافلہ مدینے پاک تو روانہ تھے سارا ساتھ رلے ایک پاک سین کو گھر دے اندر ٹکائے نے او میری پاک سین ویر دا دامن نپ کے اکھے ویرا میں کو کلہ مدینے پاک تے کہندے پے مدینے ول سو کڈا توجہ کرے سو عنوان یہ چند اشعار میں لکھے میں خیال ہے درود پاک پڑھو میں پڑھ کے سناواں توجہ کرے سو شام دا بازار لجپال حسین نیزے دی نوک تے اللہ دا قرآن پڑھ گیا تے منظر کیا ہے توجہ کرے سو بازار
पाक कुरान को हर Yeah.
लोगों को उम्मीद है पिछले दफा।